بن گئی گل۔ میں کوئی باہلی سپیچ نہیں کرنی، آپاں تہاڈے نال گلاں باتاں کرنیاں تے آپاں ساریاں نے خوشی خوشی دیکھنا سب کچھ۔ میرا جی تاں کردا سی پنجابی چ بولن نوں، کیونکہ آپاں سارے پنجابی آں، پر بھین جی نبیلہ نے مینوں مجبور کیتا پئی توں سپورٹس بارے بولنا، جیہڑیاں سپورٹس کینیڈا وچ اسیں رل مل کے سارے کردے آں۔ 1954 دے وچ پہلی پاکستان دی ٹیم انڈیا پاکستان بنن توں انڈیا گئی سی، جیہڑا کہ اودوں اسیں 5-5، 6-6 سال دے سی، سانوں پتہ نہیں، پر بزرگ دسدے آ۔ ایتھے دے بہت تکڑے پلیئر سیگے اودوں، جیہڑے کہ انڈیا وچ فائنل وچوں ہار کے آئے سی۔ سو پنجابیاں دی جیہڑی کبڈی ماں کھیل آ، ایہہ بہت ہی ضروری کھیل آ۔ اسیں کینیڈا دے وچ، میں 1972 چ گیا سی جی، تے سنگھا صاحب تاں بہت میرے خیال بعد چ گئے ہونے آ۔ بہت مشکلاں دا سامنا کرنا پیا اوتھے۔ کینیڈا دی دھرتی دے وچ پہلا کبڈی دا میچ 1974 وچ ہویا سی جی۔ اوہ اوس ٹائم انگلینڈ توں ٹیم کینیڈا گئی سی تے اوس ٹائم اوتھے اسیں، میرا خیال آ، ودھ توں ودھ 100 جاں 150 پروار ہونا سارے ٹورنٹو دے وچ۔ تے اک چھوٹا جیہا سانوں پارک لبھیا جتھے اسیں کرائی سی اوہ گیم۔ اوس توں بعد دے وچ ہولی ہولی اوتھے گیماں ہوندیاں رہیاں۔ لوکل جیہڑے منڈے سی، اسیں وی اودوں منڈے سیگے، لوکل منڈے جیہڑے اوہ کھیلدے رہے اوتھے سارا کچھ۔ تے 1991 دے وچ سب توں پہلاں کینیڈا دی دھرتی ٹورنٹو وچ ورلڈ کپ ہویا سی جی کبڈی دا۔ اوس توں بعد دے وچ اوہ ورلڈ کپ ہر سال ہوندا جی لگاتار، 1991 توں لے کے 2023 تک ہمیشہ اوہ کپ ہوندا جی اوتھے۔ اوتھے کبڈی جیہڑی آ، ایہہ ورلڈ کپ دی مفت نہیں دکھالی جاندی، ایہدیاں ٹکٹاں لگدیاں جی، کیونکہ اج دے یگ وچ پیسہ پردھان آ تے جنے وی پلیئر آ، اوہ پہلا زمانہ سی جدوں اسیں چھوٹے چھوٹے ہوندے سی، تسیں کبڈی کھیلن گئے آ، تہانوں اک صابن دی جھاگی مل گئی جاں تہانوں اک بنین مل گئی، تسیں اونے نال بڑے خوش ہوندے سی۔ ہن جیہڑے ساڈے کبڈی دے پلیئر آ، تسیں یقین نہیں کرنا، اوہ اک سیزن دا لکھ لکھ ڈالر بنا کے 3 مہینے چ اوتھوں لیاؤندے آ جی۔ تے کبڈی جیہڑی آ، اوہ بہت پروموٹ ہو رہی آ۔ اسیں کبڈی دے نال نال والی بال، فٹ بال، کرکٹ، باسکٹ بال، ساڈے سارے ہی نیانے اوتھے کھیلدے آ۔ بڑی خوشی والی گل آ کہ کینیڈا دی جیہڑی ہاکی آ، اوتھے اسیں فیلڈ ہاکی سددے آں، اولمپک دے وچ ساڈے منڈے کھیل رہے جی اوتھے سردار، بہت مان والی گل آ۔ پاکستان دی ٹیم ہر سال کینیڈا 1991 توں جاندی آ تے بہت سارے پلیئر، مینوں اوہناں ناں وی دتا، امین جٹ، جنجوعہ، بھٹ، ایہہ سارے اوتھے جا کے ایتھوں ٹیماں لے کے جا کے اوتھے کھیل کے آؤندے آ۔ تے ہن ہر سیزن وچ ہر ملک دے بندے اوتھے کبڈی کھیلدے آ۔ تسیں یقین نہیں سکدے، ایران دی جیہڑی کبڈی دی ٹیم آ، اوہ بہت بلوان آ۔ اس کر کے ساڈی ساریاں دی کوشش ایہہ آ تہاڈے سہیوگ دے نال کہ اسیں ایہنوں اولمپک چ کھڑنا جی، تاں کہ ساری دنیا ایہدا آنند مان سکے۔ ٹورانٹو دے وچ پولیس دی کبڈی دی ٹیم آ، کیونکہ اپنے پنجابی منڈے انڈیا دے، پاکستان دے بہت سارے ہن اوتھے ہر ڈپارٹمنٹ وچ ہن تے اوہناں نے اپنی ٹیم بنائی ہوئی ہے۔ اوتھے کبڈی دے ٹورنامنٹ ہوندے ہن، فٹ بال دے ٹورنامنٹ ہوندے ہن، کرکٹ دے ٹورنامنٹ ہوندے ہن، والی بال دے ٹورنامنٹ ہوندے ہن، ہاکی دے ٹورنامنٹ ہوندے ہن، کیونکہ ساڈے جیہڑے اوتھے بزنس بھرا نا جی، اوہ بہت مدد کردے آ ہر گیم دے وچ۔ اک تاں اوہناں نوں بزنس which بہت فائدہ ہوندا کہ اوہناں the promotion ہو جاندی اپنی کمیونٹی چ۔ دوجا جیہڑے ساڈا مین فرض ایہہ آ کہ بچیاں نوں نشیاں توں دور کر کے گراؤنڈ وچ لیائیے۔ ایہہ ساڈے ایتھے نہیں ماحول جی، اوتھے جدوں سمر ہوندی آ نا جی، ہر بچے نوں ہر پیرنٹس کسے نہ کسے گیم which پاؤندا۔ اوتھے تسیں دیکھو، تسیں شام نوں سارے پارک جیہڑے آ اوہ فل ہوندے آ، اوتھے گیماں ہوندیاں۔ تے سانوں ایہہ وی رجحان ایتھے پاؤنا چاہیدا۔ میں اخیر چ اکو ای گل کرنی آ، پنجابی ایہناں نے نہیں بچاؤنی، پنجابی پت تسیں بچاؤنی آ۔ تسیں پنجابی نوں پدھر پھل کرنا۔ اسیں، ایہناں نے تاں تہانوں راہ دکھالنا، ٹرنا تسیں آ۔ ایس لائٹ نوں ہمیشہ جگاؤندے رہیو۔ تہانوں ساریاں نوں پتہ ہونا چاہیدا، تسیں ہرمندر صاحب، سوری، گولڈن ٹیمپل ہرمندر صاحب امرتسر وچ ہے، اوہدی نینہہ کن رکھی سی؟ سائیں میاں میر جی نے۔ اوہ اوہ جیہڑی پنجابی آ، اوہ اسیں تہاڈے کولوں چاہندے آں۔ باہرلے ملکاں، سنگھا صاحب نے دسیا، سانوں اوتھے پنجابی دی کوئی پرابلم نہیں۔ اوتھے پنجابی تیجے نمبر تے ساڈی بولی ہے جی، تیجے نمبر تے کینیڈا دے وچ۔ اس کر کے جے تسیں بچیاں نے خیال رکھیا، تسیں ملک ودھاؤنے آ، تسیں بولی ودھاؤنی آ، تسیں ماں بولی نال پیار کرنا، آؤن والی جنریشن نوں تسیں پنجابی سکھالنی آ، تے تسیں لائٹ رکھنی قائم۔ تے بہت بہت دھنواد جی۔